اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو۔ دوستو بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ تساں دے دے پیو چینل شاہد ویلوگ 622۔ اج اساں آپ دوستیں کو حضرت امیر معاویہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابی این دے بارے دسے سوں، اور این دے بعد جڑی آون والی رات ہے، این رات کو جڑے وظیفے ہیں نوافل ہیں ان دے بارے بھی آج اساں دسے نوں۔ دوستو بھائیو، حضرت امیر معاویہ ایک جلیل القدر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی ہیں، بلکہ صحابی ابن صحابی ہیں۔ انہیں دا جڑا والد ہے وہ بھی صحابی، ابو سفیان صحابی، او انہاں دی جڑی والدہ ہے وہ بھی صحابی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی۔ دوستو بھائیو، جڑے ویلے جنگ دے اندر ویندے ہن کوشش کرنے ہن جو نبی پاک علیہ الصلوۃ والسلام کو چوٹ تھوڑی جہیں بھی نہ لگے، حد کنے زیادہ کوشش کرنے ہن، حفاظت کرنے ہن حضرت امیر معاویہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی۔ تے حضرت امیر معاویہ دی ہمشیرہ یعنی کہ بھیڑ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ ہے تے ام المومنین ابن آچر نے، تے حضرت امیر معاویہ مومن مسلمان دے ماموں بھی تھی سکدن۔ تے دوستو بھائیو، جڑا بندہ حضرت امیر معاویہ کنے نفرت کرے دے اون دا دین اسلام جڑا ہے، اسلام جڑا ہے اون دے اعمال جڑے ہیں وہ ہلکے ہیں، شک ہے پک کائنی جو وہ جنتی تھی سکدی یا نہیں تھی سکدا، تے اون دے ایمان دے اندر شک ہے جڑا بندہ حضرت امیر معاویہ دے نال بغض رکھدے۔ تے دوستو بھائیو، اج اساں آپ دوستیں کو دسے سوں جو آون والی جڑی رات ہے این دے وچ نوافل کیڑے ہیں کیویں پڑھے ویندے ہیں تے ورد وظائف جڑے ہیں وہ بھی تواں کو دسوں۔ میرے دوستو بھائیو، سب تو پہلے اللہ تبارک و تعالیٰ آپ کو توفیق دے، صدقہ خیرات کرو۔ این دے بعد جڑے ویلے یہ رات آوے مغرب دی نماز پڑھتے، عشاء دی نماز پڑھتے، عشاء دی نماز دے فوراً بعد رکعتاں پڑھو 12 رکعتیں دا جڑا سلام ہے وہ ہکو پھیرو، تے این دے وچ الحمد دے نال جڑی بھی سورت پڑھ چھوڑو۔ تے دوستو بھائیو، این دے بعد جڑے ویلے یہ ٹوٹل 12 رکعتاں پڑھ گنو، این دے بعد وظیفے ہیں 100 مرتبہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، 100 مرتبہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دے اتے درود شریف، اور 100 مرتبہ استغفر اللہ، استغفار تسبیح کرو۔ یہ 3 تسبیحاں کران دے بعد اللہ تبارک و تعالیٰ دی ذات کنے دعا منگو۔ چیلنج نال تو کو میں دسے ساں جو یہ جڑی تواڈی دعا ہے، تساں جیڑی بھی دعا کرو اللہ تبارک و تعالیٰ پوری کرے سی، سوائے گناہ دے جو تساں کو اللہ سیاں فلانا گناہ تھی ونجے، لیکن یہ دعا جڑی ہے یہ قبول کنا تھی سی۔ ہر دل دی نیک جائز خواہش پوری تھی سی این رات کو، اگر تساں این رات کو اٹھی دے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر جھک گئی ہوئے۔ تے دوستو بھائیو، جڑے بندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمیدن جڑا بندہ رات کو رجب دی 27 دی رات کو قیام کرے اور سویرے دا روزہ رکھے، 100 سال دی عبادت کنے زیادہ ثواب ہے پیا۔ اللہ تبارک و تعالیٰ تو حقوں ساکوں حق سچ بیان کرن دی سنن دی توفیق عطا فرماوے، این رات دے اتے صحیح معنی عمل کرن دی بھی توفیق عطا فرماوے، آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔